طرح ہیروں کو تراشا گیا ہے. اب میرا خیال میں میرے کہنے کی کوئی جو ہے وہ ضرورت نہیں ہے کہ میں اس ادارے کے حوالے سے ان کے قاری صاحب کے حوالے سے کوئی بات کروں. اور اس کے ساتھ ساتھ میں آخری بات, بہت سارے علماء مجھے نظر آ رہے ہیں اور میں حیران ہوں کہ وہ بڑی محبت کے ساتھ یہاں تشریف لائے ہیں اور جگہ بھی نہیں مل رہی تو نیچے بیٹھ جاتے ہیں. تو میں اس موقع پر معذرت خواہ بھی ہوں کہ ہم کچھ زیادہ آپ لوگوں کے لیے انتظام نہیں کر سکے. انشاءاللہ اللہ نے مجھے دوبارہ ہمت دی تو میں انشاءاللہ اس سے بڑھ کر جو ہے وہ اہتمام کروں گا. لیکن میں خصوصی طور پر مولانا عبدالرزاق ظہیر صاحب لاہور سے تشریف لائے. یہ اسٹیٹ سیکرٹری کے فرائض سر انجام دے رہے تھے. مولانا ابو بکر صدیق صاحب کوئٹہ سے تشریف لائے, کوئٹہ سے, اور فوج کے اندر خطیب ہیں. لیکن ہم نے جیسے ان کو دعوت دی پہلی فرصت کے اندر انہوں نے کہا میں نے اس پروگرام کے اندر تو لازمی جانا ہے. تو دور دراز سے رحیم یار خان میں پڑھاتا ہوں, وہاں سے اساتذہ, یہاں پورا کا پورا سٹاف یہاں موجود ہے. میں ان سب کی جو ہے وہ خدمت کے اندر جو ہے وہ 10 بندہ جو ہے میں معذرت چاہتا ہوں کہ میں کچھ زیادہ اچھے انداز سے جو ہے وہ ان کا خدمت اور جو ہے ان کے لیے انتظامات نہیں کر سکا. سارے لوگ میرے لیے محترم ہیں. تو بہرحال انشاءاللہ اللہ نے موقع دیا اور ضرور دے گا میرا اللہ, تو اس سے بڑھ کر ہم انشاءاللہ انتظامات کریں گے. قاری صاحب کے خطاب کے بعد آپ لوگوں کے لیے کھانے کا اہتمام ہے. سارے ساتھی کھانا کھا کر جائیے گا. قاری صاحب کا آپ خطاب سنیں گے. قاری صاحب بنیامین عابد صاحب کا اپنے خطاب سنا ہے نا جی؟ آپ کو مزہ آیا ہے؟ قرآن سنا ہے آپ نے؟ آپ دل سے دعائیں دے رہے ہیں. جب آپ قاری صاحب کا خطاب سنیں گے نا تو انشاءاللہ اس سے بڑھ کر آپ دعائیں دیں گے. میں تو نہیں چاہوں گا کہ مختصر ہو. مولانا عبدالرزاق ظہیر صاحب سے گزارش کروں گا کہ اسٹیج پر تشریف لائیں. جامعہ تحفیظ القرآن کے اساتذہ سے اور دیگر. اچھا ایک چیز میں پھر بھول گیا, رہ کر یاد آتا ہے, یہ ادارہ جو جامعہ علوم لکڑ منڈی والا جو ادارہ ہے, ان کے اندر جو خدمات عثمان حیدر صاحب کی ہیں میں اس کی مثال نہیں دے سکتا. اسی طرح محترم سلامت اللہ صاحب, ان کی جو محبت اور شفقت میرے ساتھ ہے میں اس کی کوئی مثال نہیں دے سکتا. میں ان سب حضرات کے لیے دعا گو بھی ہوں اور قاری صاحب سے خصوصاً گزارش کروں گا کہ آخر کے اندر ان حضرات کے لیے خصوصی طور پر دعا فرمائیے گا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله
السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا اللہ تعالی دی حمد و ثنا درود و سلام امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے آج دا عظیم و شان بے مثال حضرات شاندار انتہائی خوبصورت پروگرام انتہائی قابل احترام محترم بھائی فضیلت الشیخ قاری طاہر محمود ثاقب صاحب حفظہ اللہ تعالی انہوں نے برخوردار بیٹے نے قرآن پاک مکمل حفظ کیتا ہے زبانی یاد کیتا ہے اس خوشی دے موقع یہ محفل سجائی گئی کافی دیر تو تساں تشریف فرماؤ خطیب پاکستان قاری محمد بن یمین عابد صاحب نے شاندار انتہائی خوبصورت گفتگو فرمائی ہے میں حضرت قاری صاحب نے کہہ رہے ایسا بس دعائی کر لیے کہ بہتر ہی ہے چونکہ قاری صاحب نے کتے اور پروگرام دے جانا سی انہاں ایڈوانس ہی درخواست کی تھی کہ میری پہلی گفتگو کرواؤ تو انشاءاللہ مزید زیادہ توڑا امتحان نہیں ایک دو گزارشات دے بعد میں اجازت چاہاں گا میں قاری طاہر محمود ثاقب صاحب واسطے دعا گو ہاں اللہ پاک بھائی نے عزتاں عطا فرمائے ترقیاں عطا فرمائے علم و عمل اندر کرتا عطا فرمائے اور اس بچے حنظلہ نو اللہ پاک دین دا دائی اور مبلغ بنائے سبڑا دی اولاد نو اللہ پاک نیک بنائے آمین کو ہر بندے دی دل دی خواہش ہوندی ہے کہ بچے نیک ہون فرما بردار ہون کیڑا باپ ہے حضرات یا کیڑی والدہ کیڑی امی ہے جڑی نہیں چاہتی کہ بچے نیک نہ ہو یقیناً تمام ماں باپ دی دلی خواہش ہے اتنے جتنے ماں باپ بیٹھے نے حضرات چہریاں تو اندازہ لگ رہے ہیں کہ اللہ کرے کاش ساڑھے بچے بھی ہیں جو قرآن دے حافظ دے قاری بنن دین دے دائی اور مبلغ بنن میں دلی دعا کرنا یا اللہ جتنے آئے میں سبنا دی اولاد نو نیک بنا ماں باپ دا فرما بردار خدمت گزار دین والا قرآن و سنت دے پابندی نال زندگی گزارن والا بنا دے آمین کو شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ بڑی پیاری گل سنایا کرتے بازار اندر جا رہے میں ایک نیانے نے کچھی نہیں پئی کلا کمیز ہی پایا ہے جتی بھی کوئی نہیں سر کے کپڑا بھی کوئی نہیں منہ بھی نہیں دھوتا گلی اندر کھڑا ہے بابا جی کولو لنگے تے مٹی دا رک چکیا تے سیدھا بابا جی دے منہ دے اتے سٹیا تے بابا جی آندے نے بھٹے منہ تیری جمن آلی تے حالانکہ اس نیانے دی ماں نو بابے نے ویکھیا بابے نے تے نہ دے ابے نو ویکھیا نہ اماں نو ویکھیا حضرات اے جڑیاں گلاں نکلیاں نے بابے دے دل چوں تربیت دی وجہ نال نکلیاں نے جویں دی تربیت سیانے اندر جیسی کوکو ویسی کوکو کے بچے تھوڑا کو بابا جی اگے گئے ایک نیانا نہات ہو کے چھٹے کپڑے پائے نے ٹوپی سر کے لئیے بودا شردہ بایا ہے تے بابا جی کولو لنگے اندر بابا جی السلام علیکم میری گل سمجھ آ رہی بابا جی نے جلدی نالوں دے سر تے دستے شفقت ہاتھ رکھیا پیار نال دعاواں دتیاں کرما علی دیا بھاگا علی دیا جیندہ رہے تیرے ماں باپ بھی جیوندے رہے آج ایک نے بد دعاواں تے لانتا پوائیاں دوسرے نے دعاواں والدین واسطے لئیاں حضرات کی تربیت کا نتیجہ ہے ساڑھے نیانے گلیاں بازار اندر آوارہ پھرن گے کتے لڑان گے کبوتر اڑان گے سارا دن آوارہ کر دی فلمہ ڈرامے موٹو پتلو ادھر ہی خراب ہو جانا انہوں نے خدا دی قسم ہے دیکھو ماشاءاللہ ٹوپیاں لگیاں نے چٹیاں سفید کپڑے پائے نے چھوٹی چھوٹی عمر دے اندر کوئی انگلش اندر تقریر کر رہے ہیں کوئی اردو اندر کر رہے ہیں کوئی قرآن پاک کی تلاوت کر رہے ہیں قاری یاسین معاویہ صاحب اور مرکز لکڑ منڈی
منڈی دے اساتذہ انتظامیہ سبنا واسطے میں دعا کو ہاں اللہ پاک اس مرکز نو قیامت تک آباد رکھے یقین جانو دل خوش ہو گیا اللہ پاک سبنا دیا اولادہ نو نیک بنائے آمین کو کہہ دو ذرا آمین کو اللہ پاک تمام دی اولاد نو نیک بنائے حضرات خدا دی قسم بڑے بڑے ڈگریاں حاصل کرنے والے حضرات دنیا دی ڈگریاں حاصل کرو کھلی چھٹی کوئی پابندی نہیں لیکن اصل علم رب دے قرآن والا نبی پاک دی حدیث والا صلی اللہ علیہ وسلم علم قرآن دا نام ہے حدیث مصطفیٰ دا نام ہے وگرنہ بڑے بڑے ڈگریاں والے سکا باپ فوت ہویا ہے خدا دی قسم نوجوان رو رہے ہیں اور کی ہویا ہے اگے ہو اندھا جی میں ڈگریاں تے حاصل کی دیا نے مولانا خدا دی قسم میں پتہ ہی نہیں میں اپنے نو غسل کی میں دینا ہے غسل کے طریقے دا پتہ ہی نہیں جنازے دا ٹائم ہویا پھر پریشان ہے اندھا مولانا جنازہ پڑھانا تے باپ دی گل خدا دی قسم میں نو اے بھی نہیں پتا کہ امام کے پیچھے کھڑ کے میں پڑھنا کیے کہ جڑی دعا پڑھا میرا رب میرے ابو جی نو معاف کر دے اور میرے پیارے بھائیو کی کرنا کوٹھیاں دا کیا بلنگاں دا پھیلا لعنت ایسی جوانی پہ ایسی ڈگریاں تے اپنے دی لاش پئیے تے سانو وضو کران دا ہی نہیں پتا غسل دین دا ہی نہیں پتا جنازے اندر دعا کرن دا ابا جی واسطے جڑا بندہ مخلص ہو کے دعا نہیں کر سکتا انہیں کسے واسطے کیا کرنی ہے امیاں یہ ساری تعلیمات ان مدرسیاں دے اندر خدا دی قسم ہے چٹائیاں تے بیٹھ کے اے میرے اساتذہ اور رحیم یار خاتون کوئٹے تو اور ضلع بہاڑی دور دراز تو اساتذہ علماء تشریف لے آئے نے اے سبق دیندے نے انشاءاللہ حضرات ہر بندے نے تر جانا ہے کسے نہیں رہنا کہ جدو اسی چلے جانا ہے انہاں پیچھے کہنا رب رحمہما کما ربا یعنی صغیرہ تے اللہ پاک نے رحمتاں کر دینی ہے نریاں ڈگریاں حاصل کرواؤ گے انہاں کھلو کے پیشاب کرنا دے خدا را سدھر جاؤ اپنی آخرت واسطے اپنی اولاد نو کوئی دین والے پاسے لے آؤ انشاءاللہ کیا میرنا وعدہ کر دے ہو کہ انشاءاللہ اپنے بچیاں نو مدرسیاں دا رخ کرواواں گے انشاءاللہ ذرا باما چکو میں ایک اور دعا کرنا چاہنا یا اللہ جتنے بے اولاد آئے نے نرینہ اولاد عطا فرما تے جنہاں دی اولاد ہے وے ماں باپ دا خدمت گزار بڑا نیک بڑا یا اللہ انہاں نو 5 وقت دا پکا سچا نمازی بڑا ادھر میری طرف دیکھنا میں صحیح بخاری دی ایک تو روایت سناواں حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ امیر المومنین نے کہ حضرت عمر دے دور اندر دائیں بائیں جو مرکزی شورا دے اندر صحابہ بیندے نے نا حضرات بدر والے صحابہ بدر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غزوہ بدر اندر جڑے صحابی نال گئے نے انہاں دی عظمت کی ہے شان کی ہے سن لو حضور فرما رہے نے بدری صحابہ نو آسمان کو پروردگار نے میدان بدر اندر جاتی مار کے فرمایا سونے میں تیرے غلاماں نو ویندا بھی پیاوا فرماندا بھی پیاوا آج جڑے میدان بدر اندر آئے آج دے بعد کوئی بھی عمل نہ کرن میں رب نے جنت انہاں دے نام الاٹ کر دیتی ہے بدر والے صحابہ دا اتنا مقام یہ حضرت عمر دی مرکزی شورا دے اندر دائیں بائیں بیٹھیا کر دے کہ نالی حضرت عبداللہ بن عباس چھوٹا جا صحابی ہے نبی پاک دے سکے چاچے دا پتر عبداللہ بن عباس بھی نال بیا کر دے بڑے بڑے چاہیے صحابہ کہن لگے امیر المومنین جی ایک گل کرنا چاہنے ہیں اے عبداللہ بن عباس ساڑھے پترہ ورگا ساڑھے بھتیجے ورگا چھوٹی جی عمر ہے تے مرکزی شورا دا رکن بنایا جے ساڑھے برابر بیندہ ہے اے کوئی گل جچ دی تول دی نہیں دیکھیا جے جتے خطیب پاکستان قاری بن امین عابد صاحب تقریر کر کے گئے نے ان حنظلہ صاحب نے بھی خطاب کیتا ہے ایک ساڑھے بچے برخوردار نے انگلش اندر کیتا ہے تے ایک ساڑھے انس مفتی صاحب بیٹے نے حضرات شاندار تو انہوں کلام سنائے نے میں ابھی کرنا چاہنا صحابہ نے گل کہہ دیتی عبداللہ بن عباس چھوٹی دی عمر ساڑھے برابر بیندہ ہے مرکزی شورا دا رکن ایک گل کوئی چاچ دی تول دی نہیں حضرت عمر فرماندے نے ساتھیو عمر نہ بیکھو تھوڑی جی عمر اندر
دیتا ہے. بڑے بڑے لوگ اس مقام تے اجے نہیں پہنچ سکے. اے گل کر کے امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نے فرمایا چلو جتنے تساں بیٹھے ہو میں تواڈے کول ایک سوال کرنا چاہنا. ساریاں نوں اختیار ہے جواب دیو لیکن عبداللہ بن عباس ایک خاموش رہن گے. صرف اور صرف حضرت عبداللہ تو علاوہ باقی ساریاں نوں اختیار ہے جواب دیو. تے جدوں سوال کیتا اس سوال دے اندر قرآن پاک دی ایک چھوٹی جی سورت تلاوت کیتی. قرآن آندا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. خطاب نے قرآن پاک دی چھوٹی جی سورت تلاوت کر دیتی ہے. فرماندے نے ساتھیو مینوں دسو اس سورت اندر اللہ پاک کیا بیان کرنا چاہتے اللہ پاک کی دسنا چاہتے نے کیڑا میسج تے کیڑا پیغام اللہ پاک دینا چاہتے نے. اے امیر المومنین نے سوال کیتا اے جڑے بڑے بڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اور بدر والے بھی شان عظمتہ والے تشریف فرمانے انہاں کے جدوں اے سوال کیتا گیا اس صورت اندر کی بیان ہو رہا ہے اللہ پاک کیڑا میسج دینا چاہتے نے. حضرات انہاں صافیاں دے وچوں صحیح البخاری کچھ چپ رہے تے ادھے کو بول کے آندے نے امیر المومنین جی اس صورت اندر اللہ پاک فرما رہے ہیں جدوں فتح آ جائے کامیابی آ جائے تے اللہ پاک دیاں تسبیحاں بیان کرو حمداں بیان کرو اللہ پاک دے اگے حمداں سناوا توبہ استغفار کی دی جائے. امیاں کچھ نبی پاک دے یار خاموش رہے کچھ نے بول کے اے جواب دیتا ہے کہ جدوں فتح کامیابی آ جائے اٹھے اللہ پاک دیاں تسبیحاں بیان کرنیاں چاہیدیاں نے کہ کچھ چپ رہے. امیر المومنین فرماتے نے ساتھیو یہی سوال اور میں عبداللہ بن عباس تو کرنا چاہنا اور نبی پاک دے چاچے دے پترا چھوٹی جی عمر ہے حضرت عبداللہ بن عباس دی رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر المومنین عمر ابن خطاب فرماندے نے عبداللہ اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. اس صورت اندر اللہ پاک کی دسنا چاہتے نے کیڑا میسے مل رہا تے حضرت عبداللہ بن عباس دیاں اکھاں ڈل پئیاں پہاڑی والے ہو نبی پاک دا چھوٹا جا صحابی زارو قطار رون لگ پیا کہ روندیاں روندیاں فرماندے نے امیر المومنین جی اس صورت اندر اللہ پاک نے آمینہ دلال دی وفات دا تذکرہ کیتا ہے حضور دی رحلت دا تذکرہ فرمایا ہے آمینہ دلال دی وفات دا تذکرہ قرآن پاک دی اس مقام اندر حضور دے سفر آخرت دا تذکرہ کہ جدو ہے جواب دیتا ہے امیر المومنین بے ساختہ کہہ اٹھے اور نبی پاک دیو یارو خدا دی قسم میرا علم دی یہی کہہ رہے ہیں حضرت عبداللہ دا عباس حضرت عبداللہ بن عباس دا جواب ٹھیک ہے میرا علم بھی یہی کہہ رہے ہیں امیاں میں دسنا چاہنا خدا دی قسم میں مرضی ہے رب دی بعض واسطے رب عظمتہ تے شانہ دیتا ہے بڑے بڑے پیغمبر تے غلام اس مقام تے نہیں پہنچ سکے جتنے چھوٹی جی عمر اندر حضرت عبداللہ بن عباس نو رب العالمین نے پہنچا دیتا ہے قرآن پاک دی فہم و فراست اور جو علم رب نے قرآن دا حضرت عبداللہ بن عباس نو زندہ ہے بڑے بڑے صحابہ اس مقام تے نہیں پہنچ سکے ایک تربیت کا نتیجہ ہے اللہ کرے اسی نکیے تو دیئے اپنی اولاد نو ذرا تربیت والے دین والے پاسے جب اولادہ بگڑ جاندی
دیو کوئی تویز دے دیو کوئی کالیاں مرچا کیوں منڈے نا فرمان نے استغفراللہ اور تویزاں ٹونیاں نہ لینا نہ ٹھیک نہیں ہونا جیسی کوکو ویسی کوکو کے بچے خود بھی نماز پڑھو بچے بھی انشاءاللہ پڑھن گے جی امی بے نماز ہے تتیاں کڑیاں تجد گزار ہون گیا اللہ کرے رب العالمین والدین نو بھی نیک پڑھائے اور بچیاں نو بھی حضرات نیک پڑھائے میری طرف دیکھنا ایک تربیت یافتہ بچے دی گالو سنو باپ بندہ بیٹے گردن تیری ہے چھری میری دس تیری کی مرضی ہے قرآن اند فلما بالغ موسیٰ اور بھاگتے نہیں گئے ہو حضرات انشاءاللہ میں جلدی میں دعا کرتا گا میری طرف ایک کاری ساتھ طاہر محمود صاحب میرا کوئی 10-12 سال دا پرانا یار دے سجن ہے میرے بار میں کہا یہ جلسہ ہے اپنا ہے بے فکر ہو کسی چیز دی فکر نہیں کرنی میں میزبان بن کے آواں گا میں تو دوپہر نو کیا جے تمبو کناتا کو دریاں وچھانی رہتے میں تو دسو فرمان لگے نہیں جی بس تسی ٹائم تے آ جائے حضرات یہ اپنا پروگرام ہے اللہ دے فضل و رحمت نال اللہ دے فضل و رحمت نال اور خوبصورت پروگرام ہے کامیاب پروگرام ہے میرے بزرگ بھی بیٹھے نے دعا کرو اللہ انہوں قبول فرما لے خوبصورت پروگرام میں ضرورت ہے اللہ پاک اپنی بارگاہ کے اندر قبول کر لے آمین کہو میں عرض کرنا چاہنا تربیت یافتہ بیٹا ہے باپ اندہ پترہ کردن تیری تے چھری میری قرآن اندہ فلما بالغ موسیٰ کہا اللہ یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين حضرت ابراہیم نبی آندے نے بیٹے اسماعیل گردن تیری ہے چھری میری ہے دس تیری کی مرضی ہے بیٹا آندہ ہے ابو جی جو اتو حکم آیا پورا کرو انشاءاللہ میں صبر کرانگا ایک اور تربیت یافتہ بیٹا ہے میدان احد نو باپ جا رہے ہیں تے باپ کا نام عبداللہ ہے حضرات 9 بیٹیاں نے ایک کو بیٹا ہے تے جاندے ہیں عبداللہ فرماندے نے بیٹے جابر ہو سکتا ہے دوبارہ میری ملاقات نہ ہوئے میرے بعد کچھ قرضہ ادا کر دیوی تے اپنی بہنہ دے نال حسن سلوک کری بیٹا دا ابو جی توانوں کیویں اندازہ ہے تے عبداللہ فرماندے نے بیٹے خدا دی قسم میدان احد وچوں مینوں جنت دیاں خوشبوئاں آ رہیاں نے جنت دیاں خوشبوئاں آ رہیاں نے پھر وہ وقت آیا حضرت عبداللہ لڑتے ہیں جنگ احد اندر شہید ہو گئے فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُؤْتِيهِ أَجْرًا عَظِيمًا غازی بنو تد بھی کامیاب شہید اسلام تد بھی کامیاب عبداللہ دی کٹی پھٹی لاش پئی ہے بیٹا جابر آؤندا ہے ابو دے چہرے کپڑا ہٹا کے پھیندا ہے تے واپسی چلا جاندا ہے پھر آؤندا ہے پھر چہرہ پھیندا ہے تے چلا جاندا ہے اے جابر پھر آئے اپنے ابو دا چہرہ دیکھیا تے واپسی مڑ جاندے نے جابر دیاں پھپھیاں بھی قریب نے رو رہیاں آقا فرماندے نے جابر حوصلہ کر خدا دی قسم تیرے ابے نال تے رب نے سلوک کی وکھرا کیتا ہے تجھے لوکاں نہ رب پردے اندر گلاں کردا ہے تیرے ابا جی نال اللہ پاک نے ڈائریکٹ گلاں کیتیاں نے آقا فرماندے نے جابر میں بینا پہاواں آسمان تو نوری ملک آ کے تیرے ابو جی دی اوپر اپنے پراں دا سایہ کر کے کھڑے نے آقا فرماندے نے جابر پتہ ہی تیرے ابو جی نو رب نے فرمایا عبداللہ جنت تیرے لئی جنت دیاں نعمتاں تیرے لئی سب کوئی تیرے لئی میرے لئی گردن کٹایا ہے میں رب تیرے تے راضی ہوں اور کی جانا ہے تے عبداللہ بول کے آندے نے عرشاں والے ربا ایک باری پھر مینوں دنیا تے کل دے تیرے رات لڑدے ہیں جڑا گلا کٹا دیا مزہ آیا ہے وہ مزہ مینوں جنت اندر نہیں آ رہا اللہ پاک فرماندے نے اے عبداللہ اے
मेरा कन्होनी नहीं जिहड़ी कुर्बानी दे आया कबूल है। मेरे आका हजरत जाफर नूं गल्लां फरमाई जांदे, हजरत जाफर ने फरमाया महबूब जी मेरे अब्बू जी ने जांदियां जांदियां मेरी ड्यूटी लाई है कि अपनियां भैणां नाल मुहब्बत करी, वीरां वाला प्यार भी देना है ते अब्बू वाला प्यार भी, ते मेरे बाद मेरा कर्जा भी उतारना है। खुदा दी कसम पूछो उलमा नो अब्बू जी दे बाद इस जवान बेटे ने सारा कर्जा उतारिया है। 2 दिन पहला एक मैनू मेरे भरा किसे यार सज्जन ने गल सुनाई, अम्मी एक बाबा फात होया है, सक्का पुत्र अब्बू दे जनाजे अंदर आया ही नहीं, क्यों अब्बे नाल नाराज है। हाय मेरे अल्लाह एक कितनू की बड़ी नाराजगी है, अब्बू दुनिया तू चला गया है, कैसी बदनसीब निकम्मी औलाद है, बाप फौत हो गए अब्बू दा जनाजा ही नहीं पढ़िया। अम्मिया जदों तुसी दीन वालियां दे कोल आउणा ही नहीं, उलमा कोल बैठना ही नहीं, मदरसे अंदर जाना ही नहीं, बच्चियां नूं पढ़ाना ही नहीं, ते फिर इंज दे खुदा दी कसम वाकयात पेश आणगे। इधर मेरी तरफ वेखिया जे अल्लाह करे रब्बुल आलमीन औलादां नूं नेक बनाए। हजरात दी किस्मतां दे सौदे मुकद्दरां दे सौदे ने, अल्लाह पाक तमाम दी औलाद नूं नेक बनाया। खुदा दी कसम बच्चियां दे सदमे ते दुख मां बाप नूं वक्त तों पहला बुढ़ियां कर देंदे ने। कुरान आंदा है हजरत याकूब अलैहिस्सलाम दे बच्चियां दे गम दी वजह नाल जनाब याकूब रो रो के अखां दी बिड़ाई खत्म कर बैठे। अम्मियां यकीनन औलाद बहुत बड़ी अजीम नेमत है, अल्लाह इन्हां नूं नेक बनाए। इसलिए कुरान आंदा है ईमान वालेओ खुद भी बच जाओ, अपने अहलो याल बीवी बच्चियां नूं जहन्नम तो बचाओ। कू अनफुसकुम व अहलीकुम नारा, खुद भी बचो अपने आप नूं बचाओ, अपनी औलाद नूं बीवी बच्चियां नूं जहन्नम तो बचाओ। मैं हजरात बात खत्म करना चाहता, एक बाप है ये मर्जी रब दी, बाप भी चाहता है औलाद तरक्कियां करे, औलाद इज्जत पाए। अम्मियां इस कायनात अंदर बाप कभी भी अपनी औलाद नाल हसद नहीं करता, अम्मी हसद नहीं करती। बाप चाहता है मेरी औलाद मेरे नालों भी ज्यादा इज्जत कमाए, इज्जत पाए। सुनिया जे एक बाप आलम दीन है, आम कोई बंदा दुनियादार ताजर होए ते उनका बेटा जम के जवान होया, हर ख्वाहिश अब्बा जी ने पूरी की थी, जदों अब्बू जी नाल बदतमीजियां करता है हजरात दिल दुखांदा है। खुदा दी कसम ते उहदे कोलों बर्दाश्त नहीं। ते मैनूं अल्लाह तुहानूं अल्लाह दा वास्ता दे के मैं पूछना चाहना, मैनूं जवाब दिओ। एक बंदा आलम दीन होए, लोकां नूं कुरान सुनाए ते उहदी औलाद निकम्मी होए, ते जरा सोचिया जी अब्बू दे दिल ते की गुजरेगी। इत्थे मैनूं कसूर दी एक गल याद आ गई, जिला कसूर एक मौलाना साहब जुमे पढ़ांदे ने, कुरान सुनांदे ने, एक आदमी बुजुर्ग हो गए, बाबा मौलाना साहब जुमा पढ़ा रहे ने ते जवान पुत्र कोठियां ते चढ़ के कबूतर उड़ाई जांदा है, एक गुंडियां दे नाल पैंदा है, चूहे वाले ताश खेलण वालियां दे नाल उठदा बैठदा है। अब्बा जी समझा समझा के परेशान हो गए, या अल्लाह इस नकम्मे नूं हदायत दे दे। ते एक दिन जुम्मा पढ़ांदे लोगां देखिया ए मौलाना साहब दा मुंडा कबूतर उड़ा रहा, जुमे तो फारग होए ते सारी जमात बह के आंदी मौलाना किंज दी औलाद है, तुसी जुमे पढ़ा रहे हो, लोकां नूं आवाज करी जांदे हो, तुहाडी औलाद है कबूतर उड़ाई जांदी, कैसी निकम्मी औलाद है। ते बाबा जी रोन लग पे, अब्बू जी बेबस हो गए। पता जी ना जदों बाबे दे सफेद वाल हो जान वो बेबस हो जाता है, पुत्र ताकत वाला है, वडेरा कमजोर हो जाता है। एक करे आया रोंदा रोंदा, बेटा चारपाई ते बैठा है, जूती नीचे पई है, ते अब्बा जी ने अपने पुत्र की जुत्ती चुकी ते चुक के अपने हाथ नाल अपने बेटे नूं आंदा, बेटा ए जुत्ती फड़ ले, ते जितना दिल करदा ही अपने अब्बू दे सर अंदर मार। बेटा अब्बा जी गल की है, बाप आंदा पुत्रा ए जुत्ती फड़ ले, जितना दिल करदा ही अपने अब्बू दे सर दे अंदर मार ले। तैनू रब दा वास्ता तू रज रज के अब्बू
लोकां कोलों ना मरवा। ओए बद नसीबा मैं जुमे पढ़ाना तू कुत्ते लड़ाना कबूतर उड़ाना, तेनू शर्म नहीं आउंदी? लोग अज मेरे नाल बड़ियां गल्लां कीतियां, मैं लोकां दीयां गल्लां बर्दाश्त नहीं कर सकदा। ए जुत्ती फड़ ते मेरे सर ते जिन्नियां दिल करदा ही मार। और जवानों अपने अब्बू दी पग दा ख्याल करो, अम्मी दे दुपट्टे दा ख्याल करो। खुदा दी कसम जेड़ा बंदा मां बाप दा नेक नाम बदनाम करे ये ना फरमानी है, ये भी ना फरमानी है। अब्बू ते अम्मी दी बदनामी दा सबब बनदा है, हज़रत जिल्लत रुसवाई दा सबब बनदा है, ये भी ना फरमानी है। अल्लाह पाक ने नूह हिदायत देनी सी, ए गल समझ आ गई ते आंदा अब्बू जी पिछलियां मुआफ करो, दुआ करो रब भी मुआफ कर दे सच्चे दिल नाल तौबा करके। इन्हें मदरसे दा रुख इख्तियार कीता, अल्लाह पाक ने हाफिज भी बनाया, अल्लाह पाक ने मुबल्लिग इस्लाम भी बना दिता है। खुदारा अपने बच्चियों की तरबियत करो। मैं अर्ज करना चाहना और बच्चियों को कहांगा अपने अब्बू का अदब करो। ऐसी एक बारी तुर जान दोबारा नहीं जे लभदियां, अखां रोंदियां ने ते रोंदियां रह जान। जान वाला अब्बू कदे वापसी नहीं आउंदा, अम्मी अखां रोंदियां ने ते रोंदियां रह जान। जान वाली मां कदे वापसी नहीं आई। तो कुछ जुमले जरा सुनिया जे, इन जुमले अंदर दुख ते दर्द बड़ा है। आउंदियां चेते जदों वफावां बाप दियां, निकलन वे गिरावा बाप दी। एक चौधरी साहब ने गड्डी खरीदी, काफी पुरानी गल है, मैनू आंदा मौलाना गाड़ी च बैठ के दुआ करो रब ने सोहनी गड्डी दे दी है। ते मैं जदों दुआ शुरू की थी रोन लग पे, मैं की बन गया? आंदा मौलाना असी 5 पाइयां, साडे कोल बैंक बैलेंस कोठियां बिल्डिंगां गड्डियां सब कुछ रब ने दिता, लेकिन अम्मी भी फौत हो गई, अब्बू भी फौत हो गया। ते रो के आंदा मौलाना जदों असी छोटे छोटे मां बाप जिउंदे सन ते मेरे अब्बू ने दिन रात मेहनतां कीतियां, सानू पढ़ाया लिखाया, कई कई दिन करे सालन नहीं सी पकदा, मिर्चां नाल रोटी खा के साडे मां बाप सानू पाल साम गए, अचार नाल रोटी खा के साडी तरबियत कर गए। अज असी कमान वाले होए हैं, अज रब ने सुख दिता है, अम्मी भी फौत हो गई, अब्बू भी फौत हो गया। काश मां बाप से ऐसे तरबियत याफ्ता बच्चा, काश अम्मी अब्बू जी हुंदे हुंदे मैं रज रज खिदमतां करदा, अम्मी अब्बू हज दी उमरे करवांदा, मैं उन्हां दे पाउंद पांदा, उन्हां नूं शॉपिंग करांदा, उन्हां दे जरा ख्याल रखदा, उन्हां नाल मुहब्बत करदा ते खिदमतां करदा। अम्मियां ए अगर सिंधा ने मापे ते खिदमत कर लो, ए ना कहंदे फिरो बात अंदर हाय काश मां बाप जी हुंदे हुंदे ते असीं भी खिदमत करदे। हाय अज दा जवान एक गल हाय काश ना कहे, इसलिए मैं ओनू हज़रात तरबियत करदे आ, एक गल सुना रहे हैं, खुदा दा वास्ता तरला भी कर रहे हैं, जे जीउंदे ने कदर करो। आउंदियां चेते जदों वफावां बाप दियां, अथरू निकलन वे गिरावा बाप दियां। अपनी हस्ती अपनी आनो बेच देंदा, बच्चियां लइयो अपनी जान भी बेच देंदा, बच्चियां दे नाल चलदियां सावा बाप दियां। अथरू निकलन वे गिरावा बाप दियां। गुस्से विच भी बाप मुहब्बत करदा है, धुप्पा बारिश पाले सब कुछ चरदा है, संगने रुख दे वांगू छावा बाप दियां। अथरू निकलन वे गिरावा बाप दियां। बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं, बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं, रहिंदा सिर ते ओ कदी भी डिगण देंदा नहीं, कंड नहीं लगण
محمدیاں اج بچے نے قرآن پڑھے تے قاری طاہر محمود صاحب دے دل اندر خوشی دی انتہا خدا دی قسم ایندا میں اور تساں اندازہ نہیں لگا سکتے یا اللہ جڑے بے اولاد نے نیک بیٹے دے دے نیک بیٹیاں دے دے جنہاں دی اولاد ہے ماں باپ دا خدمت گزار بنا دین والا بنا آمین کو حضرات آخری گل سن لو صحیح مسلم دی روایت پڑھن لگا تے گل مکاواں آقا فرماندے نے اپنے صحابہ نو ایک ماں دے خدمت گزار دی گل نبی پاک سنا رہے خدا دی قسم لوگو اے ماں دا خدمت گزار نبی پاک نہ ملاقات کرن نہیں آ سکیا ایک دوسری آیا تے حضور کتے غزوے تے گئے اندے نہ ملاقات نہیں ہوئی میری طرف ویکھنا پیغام تے سنے آندے رہے آندا سنیا محبوبہ میں تواڈی زیارت کرنا چاہنا بڑی ماں بیمار ہے میں ان دی خدمت اندر وقت گزارے کی کرا آقا فرماتے ہوئے عبیس کرنی رحمت اللہ علیہ اج کرما دی خدمت کرتا رہو امی دی خدمت کرتا رہو کی ہویا جی تھے ملاقات نہ ہوئی کل قیامت نو جنت دے بوئے تے میں تیرا انتظار کراں گا امی دی خدمت کر